کے انہوں عطا کر دیا. عرض کراں گا مولا میرا ہے. رب فرمائے گا سونیا ساڈا وعدہ ہے والا سوفا یعطیک ربک فترضی. سونیا اسا امت دے معاملے تانوں راضی کر رہا ہے. اے تہاڈا تے اج اختیار بھی تے سارا تہاڈا ہی ہے نا. اختیار بھی تے سارا. اچھا اینو پھڑیا کنے سی گناہاں دی وجہ تو رب نے. گناہاں دی وجہ تو یہ چھڑایا کنے لڑ کے چھڑایا جھگڑ کے چھڑایا. سونے دا پیار ہے نا اپنے مالک. سونے دا یہ شاعر چپ نہ رہا بول پیا. انہوں نے کہا خدا دے پکڑے چھڑاوے تا خدا دے پکڑے چھڑاوے محمد. محمد دے پکڑے چھڑا کوئی نہیں سکتا. کوئی انسان جو اپنی کیا ہے اللہ کوئی نہیں سکتا. محمد دے رتبے میں پا کوئی نہیں سکتا. محمد دے رتبے میں اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے یا باری تعالیٰ جیڑیاں تو اپنے محبوب نو عظمتاں تے شانہ عطا فرمائیاں. انہاں عظمتاں تے شانہ دا صدقہ ڈاکٹر خورشید احمد صاحب دی زوجہ دے صغیرہ کبیرہ گناہاں دی معافی عطا فرما. انہاں دی قبر تے اپنے کروڑ رحمتاں دا نزول فرما. تے اس اختیارات والے لاجپال کریم نبی دی قبر حشر شفاعت نصیب فرمائے. تے یا باری تعالیٰ اے جننے لوگ بھی آئے جنہاں تیرے محبوب دا ذکر خوشی نال سنے جنہاں تیرے محبوب دا ذکر لگن نال سنیا یا اللہ انہوں نے نیک جائز دلی دعاواں پورا فرمائے. یا اللہ تیری بارگاہ تے التجا ہے اسی سیاسی لوگاں تو تنگ آ گئے ہیں. سونے مصطفیٰ دا دین تختے آ جائے. سونے محبوب دا دین تختے آ جائے. نظام مصطفیٰ دی بہار ملک آ جائے. یا اللہ کوئی حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا مرتضیٰ دا غلام حکمران عطا فرما. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سب ساتھی اپنی جگہ دے بیٹھے رہن گے. کوئی نہیں اٹھے گا مسافے واسطے کسی شے واسطے. ختم شریف ہوئے گا دعا ہوئے گی سلام پڑھیا جائے گا. میں اگے حاضر ہونا ہے. میں اجازت لواں گا. السلام.